الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك صدق الله مولانا العظيم درود پاک بآواز بلند محبت اور پیار سے اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا وبارك وسلم عليك الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة للعالمين تیری یاد وچ رواں میں تیری یاد وچ رواں میں دن رات کملی والے انج صلی اللہ علیہ وسلم.
اللہ تعالیٰ جل شانہ دی حمد و ثنا جو وحدہ لا شریک ہے، اللہ تعالیٰ دا کوئی شریک نہیں، عبادت اللہ تعالیٰ واسطے، سجدہ اللہ تعالیٰ واسطے جو سب دا خالق، سب دا مالک اور سب دا رازق ہے۔ ساری کائنات اللہ تعالیٰ دی محتاج ہے، مگر اللہ رب العزت کسے دا محتاج نہیں۔ بے شمار درود اور سلام نبی پاک دی ذات دے کے جنہ دے صدقے اللہ نے ساری کائنات کو بڑھایا ہے۔ حمد و صلاۃ و بات یہ محفل سرکار دے ذکر دی محفل ہے، میلاد شریف دی محفل ہے۔ میلاد کس نو کہا جاتا ہے؟ نبی پاک دی دنیا تے تشریف آوری دا ذکر کرنا، ان دا نام ہے میلاد۔ دسنا کہ کملی والے دا دنیا تے اس طرح نال ظہور ہویا ہے، جو کمالات سرکار دی ولادت باسعادت تے جنہ گلہ دا ظہور ہویا سرکار دی ولادت باسعادت تے، او دسنا کہ حضور کس شان نال آئے ہیں، ان دا نام ہے میلاد۔ نبی پاک دے کمالات بیان کرنا، حضور دے معجزات بیان کرنا، میرے نبی دی صفت و ثنا کرنا، ان دا نام ہے میلاد۔ کوئی نمی گال نہیں ہے۔ ایک ہے میرے نبی پاک دا میلاد تے ایک ہے نبی پاک دی سیرت۔ اے تھوڑا جہا ذہن وچ رکھو، میلاد اور سیرت۔ پہلے حضور دا میلاد ہویا ہے تے پھر سیرت بنی۔ پہلے سرکار دی ولادت ہوئی ہے، میلاد ہویا ہے تے پھر سیرت سجا جاتا ہے۔ سرکار دی جو زندگی مبارک ہے جس طرح نال گزری، وہ نبی پاک دی سیرت ہے۔ پہلے میلاد ہے تے پھر سیرت ہے۔ تے میں آدھی قسمت سے قربانا سنیوں، اسی بڑے نصیبان ہیں، اسی نبی پاک دا میلاد بھی بیان کرنے ہیں، اسی نبی پاک دی سیرت بھی بیان کرنے ہیں۔ اور نبی پاک دا دنیا تے آونا، سرکار دا تشریف لے آنا، میرے نبی دا میلاد بھی سونا، میرے نبی دی سیرت بھی سونی، میرے نبی دا اخلاق بھی سونا، میرے نبی دی صورت بھی سونی، میرے نبی دی سیرت بھی سونی، سرکار دے نام کے بھی سونے تے میرے نبی دے داد کے بھی سونے، حسب بھی سونا تے نسب بھی سونا، اس لئی تے اسی آنے ہیں حسب بھی سونا تے نسب بھی سونا، حسب بھی سونا تے نسب بھی سونا، تے سونا کل جہانو، عقل بھی سونا تے شکل بھی سونا، تے سونا ہر ہر شانو۔ امام الانبیاء تاجدار مدینہ سرور قلب و سینہ، کملی والے دی دنیا تے آمد تو پہلا حالات ایسے ہیں، لوگ بتاں دی پوجا کر دیں، کوئی چاند دی پوجا کر دے، کوئی سورج دی پوجا کر دے، کوئی آگ دی پوجا کر دے، بیٹیاں جن دے گھر بیٹی پیدا ہوئے، باپ خود جا کے اپنی بیٹی نو زندہ نو دفن کر دے آ جاندہ ہے، ماں دی عزت نہیں، بیٹا ماں نو جا کے فروخت کر دے، باپ دی عزت نہیں ہے،
پانی تو قبیلیاں دیا لڑائیاں بڑے عرصے تک رہندیاں ایسی جہالت آئی پر کملی والا آیا تو ساری کائنات اندر بہار آ گئی دین جدو باپ خود کفن کر دائے چیخ دی رہ جاندی ہے پکار دی رہ جاندی ہے کہ بابلا ایڈا ظلم نہ کر دیا دے بھی بڑے حق ہوں دے پر دل تے کفر دا تاڑا ہے مٹی زندہ بچی تے پاتے باپ خود بھی آندہ ہے اور دھی چیخ دیئے ان دی تمنا ہے کہ مولا انتی اس نو گھال دے جڑا آکے دھیاں نو عزتہ دے دے مولا اس نو بھیج دے جڑا دکھیاں دے دکھ ونڈر والا ہوئے اللہ تعالیٰ نے اعلان فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا ایمان والے تواڈے تے آسان کر دیتا ہے مولا تیرے تے آسان اتنے نکے تو گین ہی نہیں سکنے ایک ایڑا آسان فرمایا تانو آدھا محبوب عطا فرمایا ایمان والے تانو آدھا یار عطا فرما دے ایمان والے تانو رسول عطا فرمایا تے رسول کیسا سونا دنیا تے آیا تے دھیاں نو عزتاں مل گئیا کملی والا آیا تے ماں دے قدماں وچ جنت رکھ دیتی گئی سونا آیا تے باپ دے چہرے نو محبت بری نگاہ نال ویکھنا مقبول حج دا ثواب بن گیا ہے میں قربان ہوا کملی والا آیا تے یتیماں نو عزتاں مل گئیاں لوگ تھکے مار دیں یتیم نو منوسا کھا جاندا ہے یتیم نو نصیبہ سڑا چھیندے پر کملی والا آیا تے یتیماں نو شانہ مل گئیاں سونے دس دیتا لوگو یتیماں دا دل نہ دکھانا جیڑا بندہ کسی یتیم دے سر تے ہاتھ رکھ دے گا جتنے وال تھلے آ گئے اللہ تعالی ہاتھ پھیرن والے دے اتنے گناہ معاف فرما دے گا اتنے گناہ معاف کندے جنہیں یتیم نو ہاتھ پھیرا اور جنہیں یتیم نو ہاتھ پھیرا اندے گناہ معاف اگر ان ہاتھ پھیرن دے بھی تو کئی طریقے ہیں تھوڑی جی وضاحت کریے تاکہ سمجھ آئے کسی نے تا یتیم نو ہاتھ ہی پولا دیا پھیرا تے کسے یتیم نو ہی چنگا چاس نال ہاتھ پھیرا این رگڑتے ہاتھ پھیرا نہ وال رہن دیتے تے نہ مال رہن دیتا تے نہ یتیم رہن دیتا کئی بندے تا یتیمان دے مال تے این آن دیں جی میں کڑک نو ہارویسٹر پہ جاندے ہار بار رگڑی جاندے یاد رکھ مسلمانہ میرے الفاظ سکھ میں ایڈی بھان بھون کونی نے میری گال سوڑتے کسے دا منہ سوچتے ایڈا ہو نہیں تو باہمیں ایڈا ہو جاوے حق گال تا کرنی ہے نا سوڑ مسلمانہ یتیمہ دا دل جڑا بندہ دکھاوے یتیم زمین تے روے تے اللہ دا عرش چھپ جاندائی اللہ تعالیٰ دے سونے محبوب نے فرمایا ہے اللہ تعالیٰ سارے گھرانوں پیار بہتا پیار اس گھر والے عمل کر دائے جیڑے گھر والے یتیمان پیار کر دے یتیمانو عزتاں ملیاں تو میرے نبی دا صدقائی غریبانو شانہ ملیاں پڑوسیانو حق مل گیا رشتہ دارانا حسن سلوک جیتا جاری ہے کہ کن دا صدقہ ہے سب آمینہ دلال دا صدقہ ہے اس لئے تھی اسیانے جدو میرے نبی دا جدو میرے جدو میرے نبی دا
رخ سمجھتے ہیں رخ کین سدے درخت نو شاعر آندا ہے سرکار اشارہ کرن تے درخت بھی چل پے ایں تے مڑ درخت آپا بھی ٹور لینے ہیں کیوں بھائی کی آبادی کا نام ہے بونگا سوار پور بونگا نال ہی کھڑا ہے ایک ہی گل ہے سوار پور بونگا سارے وچ ہی آ گیا ہے ہاں سوار پور والے ہو درخت آپا بھی ٹور لینے ہیں میں کہا کیویں ٹورنے ہیں بلا اگے سرکار تا درخت نو نبی پاک اشارہ کرن تے درخت کھڑا کھڑا چل پیندا ہے تے جیڑا آپا ٹورنے ہے وہ لمحہ پے تے آندا ہے میں کہا کیویں اگے پیر جی ہے نہر والے سارے اپنے ہی تے ٹورے ہوئے نے سمجھ لگی نے نہر والے اپنے ہی تے ٹورے ہوئے چلی سما بابے دا تے دیکھا ہیٹ لکڑی نہر والیاں یا اللہ بخشی موڑے سبابے نو بھی اگر پیرا در شاہ میں تو سوچ والا اتو کدے بھی نہیں بڑھا پھر میں مڈو چھوڑے لان دیا با مڈو ہی لے گئے چھوڑے تے یا ڈگا تے راتی ٹریکٹر دیا لائنکا مگر گھات تے چھک لگیا اور جیڑے آپا ٹورے میں وہ لمے پہتے پیان دینا اللہ تعالیٰ دین بھی سمجھ عطا فرمائے جدو میرے نبی دا ظہور ہویا تے پتھر کلمہ نبی دا پڑھن لگ پے رخ ٹرن لگ پے گھنگے بول پے تے پتھر پانی تے ترن لگ پے جڑے قاتل سن دھیاں اپنی مانی دے توبہ تیب ہو گئے تے رب تو ڈرن لگ پے ایو جی مدینہ ہوا چلی ایڑ نال شیران دے چرن لگ پے ایڑ نال شیران دے ایو جی مدینہ ہوا چلی ایڑ نال شیران دے چرن لگ پے کیویں پھر چرن لگ پے ایک بندہ نا کوئی گل یہ تو ادھے نیڑے نا یہ تھوڑا نا پر نکلن نہیں دے نا تو ان دے بیچ بج سے نا جسڑے یہ کرمانا فورنا ان دے بیچ بج میں آگے کئی بار یاد ابو تھے میں کٹایا ہے میں یقین کرو بھی میری بھی طبیعت خراب میں راتی ملتان تو ازانہ لے میں گھر آیا گڑا بھی میرا خراب ہے بخار بھی ہے تو با مول لایا ہو ختم پڑی ہے اسی بھی نہیں آنے بس چکا رہے میں آکا گھرے اکا کھڑا ہے ٹوپی ملا دالی زیر تے راکھ دے میں گھرے آکا گیا توجہ ہے بھئی اللہ تعالیٰ دین دی سمجھ عطا فرمائے کملی والا آیا تے کائنات اندر بہار آئی ایڑ نال شیران دے چرن لگ پے کیویں چرن لگ پے ایک آدمی انہیں نا بکریاں رکھی ہوئی ہیں بھیڑاں بکریاں ایک دن بگیار جو پیا نا چال تے لے تے نہ بکری تے بھاج پیا
اجاڑی آکھا بھئی ایڈا انیر گل گیا بھی اکی ویندیاں دی لے گیا یہ تانوں بڑا پتہ ہے مڑ اکی ویندے بڑا اجاڑی جاون دیندا ہے او جی وہ بگیار بکری لے تے اگے اگے دوڑا جا رہی ہے آجڑی ہاتھ وچ سوٹی تے مگر بھجدیاں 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 انہیں سوٹی ماری بگیار نے بکری چھڑ دتی اجاڑی نے بکری دے کان تو پکڑا نالا آندا کھاندا ہے بکری منہ ویکھے بگیار اگاں جا تے بیٹھ گیا بکری لے تے واپس بھی آوے پچھوں آواز آئی اے آجڑی اجاڑی نو سدا جانا ہے اے اللہ تعالیٰ نے میں نو روزی دیتی آئی تے تو میرے منہ چکھو لئی اجاڑی آکھا بھی ہے مگر کون بول دے انہیں انج پرت کے ویکھیا نا تے بگیار بیٹھا ہے ٹپے دے اتے بیٹھا ہے تے بگیار بول کے کہنے لگا کہ رب نے روزی دیتی تے تو میرے منہ چکھو لئی اجاڑی حیران کہ بھیڑیا تے انسانہ طرح گلہ کرتا ہے ایک ہی سسٹم میں کھڑا حیران بھیڑیا پھر بولا کہنے لگا میرے بولن تے حیران ہوئے میں تیرے تے حیران کہ مدینے وچ اللہ دا آخر زمان بھی آیا ہے نام اس دا محمد ہے تے تو حالے تک جاتے زیارت نہیں کیتی اے بھیڑیے نے آکھا اجاڑی تو ہو حیران بھی ہے تو آگا آگا خبرہ بھی دیندہ ہے اور تو نہیں آلی مدینے کیا میں تیرے تے حیران ہوں اجاڑی نے کہا جے میں مدینے جاواں تے میریاں بکریاں ہی گلیاں بھیڑیا بولا کہن لگایا اجاڑی میں وعدہ کرنا تو مدینے جا کے سونے دی زیارت کریا تے تیرے آندیاں تک تیریاں بکریاں دی نگرانی میں کردا رہاں بھیڑیا آدھا نگرانی میں کرسا تیریاں بکریاں دی اس نے کہا اگے تا میرے ہتھوں کھوتے لئی جاندہ سے ہن ساریاں دیتے کیویں جاواں انہیں آکھیا میں وعدہ کرنا وا تو مدینے جا میں تیریاں بکریاں دی نگرانی میں کردا رہاں گا اجاڑی دا بھی دل نہ مطمئن ہو گیا انہیں کہا چلو پھر میں جاننا انہیں کہا جاندہ رہو پر ایک گال ہے کہ میری منی جا بھیڑیا بھی آکھے کہ او کی انہیں کہا جس لئے تو آ جاوے نا تو میں نو بھوک بڑی لگی تو کوئی ہے کہ بکری تو میں نو دیوی چاہ یہ بھیڑیا آکھا اجاڑی نے کہا میرا وعدہ تیرے نال تو بکریاں دی نگرانی کر میں واپس آیا میں تیری بھوک دا انتظام کر دینا ہے اس نے کہا جا چلا جا یہ وعدہ کر کے تو نکلائے چلدا چلدا آ گیا رحمت للعالمین دیوار گاہ دے اندر ویکھیا سرکار تشریف فرما اس دی نظر پئی ودھا دے چہرے سے ادھروں کملی والے دی نظر کرم اٹھ گئی نظرہ وچ جدو نظرہ ٹکرائیاں تے کی ہویا لگ گئی چوٹ محبت والی تے عشق نشے وچ آیا تن ملدی رہی خبر نہ کھائی تے ایسا عشق میں تیر چلایا آ گیا نبی پاک دی زیارت کی تھی غلامی وچ آ گیا تے سرکار نے فرمایا اے آن والے گل یاد رکھی جیڑا بھیڑیے نال وعدہ کیتا ہی وہ بھی پورا کر دے وہ ہو حیران ہویا بھی گل میری تے بھیڑیے دی آئی تے اس سونے نو کنے دس دیتا ہے یہ تے واقعی اللہ دا نبی ہے جیڑا دلاں دیاں گلاں وی بجھ لیندا ہے خیال آیا مسلمان نیک بد پہچان جاتے ہیں محمد آدم
اپنا نبی پاک دی آمد تے خوش ہوئیے ساڈا عقیدہ ہے ساڈا ایمان ہے کہ اللہ تعالیٰ نے سب کچھ بنایا ہے پر صدقہ آمینہ دے لال نہ بنایا ہے حدیث قدسی ہے لولا کلمات حضرت ربوبیہ فرمایا سونیا جے تینوں نہ کھلنا ہوندا نہ بنانا ہوندا تو میں اپنا رب ہونا بھی ظاہر نہ کرتا او مسلمانہ ایڈیاں شانہ والا نبی اللہ نے سانو عطا کیتا ہے جدے آن تے ساری کائنات بہار آئی ایسی بہار آئی مشرق دے جانوار مغرب والے دوڑے مغرب کے جانوار مشرق والے دوڑے ایک دوسرے نو جانوار مبارکہ دین دل اکھے مبارک ہوئے سونا آگی ہے میں پوچھنا تیرے کولو اور جدی آمد تے جانوار خوش نے دستے صحیح بھلا حضور تے امتی کیوں نہ خوش ہو اسی کیوں نہ خوش ہوئی ساڈا تے بہت حق بندا ہے ساڈی خاطر تا سرکار نے غارہ میں رو رو تے دعائیں منگی 63 سال دی زندگی مبارک آپ دی ایک دن سرکار اپنی وجہ نہ نہیں روئے سرکار دی اکھا جدوں بھی آنسو آئے نا دی امت دے غم میں چھائے امتی تو کیوں بھول گیا ہے آ تو بھی نبی پاک دا دامن پکڑ لے سرکار دا دامن مضبوطی نال تھام لے تے دامن پکڑے گا کملی والے دا عشق مصطفیٰ دی شمع روشن کرے گا آدھے سینے دے اندر پھر ایسے پلب بڑھدائی اے نہ دنیا تے بجھدا ہے نہ قبر وچ بجھدا ہے تے نہ حشر وچ بجھنا ہے ان دی روشنی ایسی ہوندی جیڑا دیوہ حضور دی محبت والا بڑھدا ہے نا اندہ مڑ چاننی بڑی دور دور تک جاندی آج دیوہ بڑھیا ہے اس صدی دے اندر بھی تے ویخ مرد کلندر ہے آپ پچھلے دنوں جنازہ مینار پاکستان علامہ خادم حسین رضوی علیہ رحمہ دا مزور آدمی ہو کے جی سرکار دی نموز تے پارا دیتا ہے سرکار دی غلامی وچ آیا ہے تن من دھن سب کچھ کروانے تے پھر ویکھ پوری دنیا تے حضور دے جتنے غلام ہیں اور رضوی نو دعا پہ دیں اور رضوی نو دعا پہ دیں جنہ دے سینے وچ عشق مصطفیٰ دی شمع روشن ہو جائے مسلمانہ آؤ آؤ کملی والے دے بچے دے سچے غلام بن جائیے دامن مصطفیٰ چھوڑ نانا کبھی مصطفیٰ کی گدائی صدیق اکبر بڑھے تو میرے نبی دے دروازے تو حضرت فاروق اعظم بڑھے نے تو میرے نبی دے دروازے تو حضرت عثمان ذوالنورین ہو گیا میرے نبی دے دروازے تو حضرت علی شیر خدا ہوئے نے تے میرے نبی دا صدقہ ہے امام حسن تے حسین جنت دے سردار ہیں تے کن دی وجہ نال سرکار دی وجہ نال جن نے بھی دامن پکڑا بھاویں رنگ دا کالا ہونٹ موٹے ہون ناک بھاویں موٹا ہوئے کوئی نال کھڑا نہیں سی ہون دیندا اور میرے نبی دی غلامی وچ جدوں بلال آ جاوے کعبے دی چھت تے کھڑا کر دتا جاندا ہے عزت ہے تو سرکار دی وجہ نال جن سرکار جڑا میرے نبی دا نہیں او ساڈا بھی نہیں او مسلمانہ آ میرے نبی نال تعلق جوڑیے محبت
پکی تے سچی کرنی چاہیے رحمت للعالمین نال، کیونکہ قیامت دا دن ایسا دن ہے جس دن سارے ایک دوسرے جو دور، ماں پتر کو دور ہو جائے گی، پر ایک ذات آمنہ دلال دیئے جڑی قیامت والے دن بھی آدھی امت نو یاد کرے گی، قیامت والے دن بھی اپنی امت نو حضور نہیں سبحان اللہ۔ کیوں نہ مرتلق جوڑیے سرکار نہ؟ بندہ ایمان والا ہو ہی نہیں سکتا جب تک اپنے ماں باپ، اپنی اولاد، مال آدھی جان نہ بھی وعد کے حضور نہ پیار نہ کرسی ہو ایمان والا ہو سکتا نہیں۔ جے نبی پاک دی عزت عظمت شان دی بات آوے، جے تیرے وچ کوئی ہیر پھیر آ جاوے تے سمجھ لویں ایمان وچ خرابی آ گئی ہے۔ اور مسلمانہ ساڈی جان بھی قربان، ساڈے مال بھی قربان، تے ساڈا ماں باپ بھی قربان، ساڈے بچے بھی قربان، کیا پیش کروں تجھے کو، کیا چیز ہماری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے، یا رسول اللہ اے دل بھی تمہارا ہے، جان بھی تمہاری ہے، حضور ماں باپ بھی قربان، سونیا تیرے تو بچے بھی قربان، سونیا تیرے تو جان بھی قربان، یار اللہ نے ایڈی عظمت والا ایڈیاں شان والا رسول سانو عطا فرمایا ہے، جدی شان وچ رب نے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ کملی والے دیاں شاناں رب دا قرآن بیان کردا ہے، کتے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین۔ کیڑے خوش نصیب ہے اللہ نے کیڑی شان والا نبی سانو عطا فرمایا۔ سبحان اللہ۔ اسی چار دیکھا چا کریے تے فضول خرچی نہیں، اے فضول خرچی نہیں نے، حضور دی آمد تے خوش ہونا تے ونڈنا اے فضول خرچی نہیں۔ تسی دسو کا بلا اپنا ہے نا طریقہ بے رب کسی نے پتر دے وے تے آپا لڈو ونڈنے ہیں اپنے پنڈا ہے، کیوں بھئی اب مٹھائی لڈو تواڈے ونڈی جے ہے بولے نہیں نے، میں نے شاہ کے جڑے بولے نہیں تواڈی بوندی ونڈی ہاں چلو ونڈا تا جاندا ہے پتر رب دے وے اسی ونڈنے آ پر کناں نو اپنے نو دشمناں نو کدے دشمناں والے گلے نے، اب پتر ڈیوے تینوں تے مٹھائی لڈو گھال دے وی دشمناں والے، تجربہ کرتے ویکھ لے لے جاون والے دا پھپھر نہ کٹا پیا وہ آ سنا ساڈا مرن جیون کوئی تے لڈو ساڈے والے گلی کھڑے اسی تے ونڈیے تے اپنے نو، اور جدو میرے نبی دا ظہور ہویا اللہ تعالیٰ نے پتراں دی شکل چ لڈو تقسیم کیتے، رب نے لڈو ونڈے پتراں دی شکل چ ونڈے، کہ کیویں کر کے ونڈے رب سونے نے امام الانبیاء تاجدار مدینہ سرور قلب و سینہ لاجپال نبی دی آمد تے رب نے پتراں دی شکل چ ونڈے، مولا کنہ نو دیتے، فرمایا جڑے مینوں رب من دے نے انہاں نو بھی دیتے، جڑے نہیں
من دے میں انہاں نوں وی دتے وے کتنے دن پورا سال جن دے گھر بھی بچہ پیدا ہویا ہے بیٹی نہیں رب نے سب نوں پتر ون چھڈے دے خالق تے مالک ہوتے حضور دی آمد تے یہی خوشی کرے تے آپا کو چار دیگا چا کریے تو کوئی ایڈی کوئی گال لئی یار کیوں بھئی یہ کوئی فضول خرچی نہیں فضول خرچی وہیں تا آدھے پوتر دی شادی ہوئے تے خوشی ہوئے تے ایسا تے پتہ نہیں کہتے کھانے بڑھوانے ہیں چکن پکوڑا بھی کورما بھی کلفہ بھی بوتلاں بیچ مولیاں کتریاں ہوئیاں کھیرے کترے ہوئے ٹیشو پیپر ٹیشو بھی اگا مڑا اپنے دیاتیاں دے ہتھے جے چاڑ جاؤں نا ٹیشو بھی کئی تو وہ بھی منہ ہے گتی کھڑے پہ کھرے پتیسا رکھا ہے اے فضول خرچی نہیں ہے کہتے کہتے کھانے بنا لینے ہیں اگر نہیں جی پیر عزر شاہ ایتا کچھ نہ کیتا تے مر برادری ایسا ناک نہیں رہنا کھلا ہوئے تے نالے 5-7 قسم دے کھانے ہوئے پتر دی شادی ہے مگر تو پتر دی خوشی دے 7 قسم دے کھانے پکاتے نک بچا گئے تے اسی نبی پاک دی آمد دی خوشی دے 4 دے گا کر کے آدھا ایمان بچا لیا تو ناک لئی پھر اسی ایمان لئی پھر لیا اور مسلمانہ اے نعمتاں دے ہوئے جڑیاں رب نے دیتیاں نے پر ساریاں نعمتاں دے وچوں کملی والا سب تو وڈی نعمت ہے اسی تے لنگر پکاتے بھی ونڈ تے دس دیا کہ سونیا اے ساریاں نعمتاں تیرے صدقے ملیاں نے اے ساریاں ہی تیرے تو سونیا قربان کر دیا کوئی فضول خرچی نہیں اسا تے موڑ بھی کیتا 7 قسم دے کھانے پکاتے بھی نیوندر تے کھاتا پورا ہو جاسی جب کوئی نیوندر گھتن والے تا آپاں آئے کھاتے تے نکل گئے پہ کارلا آنگے دے سائیں وہ جڑا پیا ہا وہ تمبو والا کرایہ ہی مسے پورا ہویا جب دوے دے آ گئے گوشت آلے تے کریانے آلے اب پڑھائے بھی ہون پیسے دے وے شادی تو ہو گئی ہون بیٹھا گھرے ہے یا بارو بوگا کھڑکا تے من منجیاں ایٹھ سیر دیتی کھڑا ہے ہون لکدہ پھردا ناک بچان دے وے کی نا ناک کی میں ہون تا رگڑیندہ پھردا پتر نو آسی جا ونو آگ گھرے کو نہیں بیٹھا میرا ابو گھرے کو نہیں ہے تے پتر ایڈا سیانا انہیں باہر نکلتے آکھا انہیں تا میرا ابو آندہ پیا انہوں آکھو گھرے کو نہیں بیٹھے یہ ناک ویخ بچدہ چکن پکوڑے نا بنوا لے کلفہ بھی اے فضول کدے مولوی کسے فتوہ لایا یار جیڑا ہی کاوڑ کردہ تے ملاد آلیاں دیکھا تے ہی کاوڑ کردہ نہیں مسلمانہ اے رب دیا نعمتاں نے سونے نبی تو سب کچھ قربان ہے آدھی قسمت دے ناز کر اللہ نے انسان بنایا ہے اللہ تعالیٰ نے انسان بنایا ہے اے آدھی قسمت دے ناز کر اللہ نے انسان بنایا ہے جے کسی اور مخلوق کے چا بنا دا تو کی سٹیل ہے لوے چیڑی چا بنا دا مر تو ویر جاوے جے بنا دیں دا کان تے پھرے باڑا دے تو روٹیاں کھو دا یہ میں نہیں تو شکر کر رب نے تینوں انسان بنایا ہے بڑی سونی صورت عطا کی تھی ہے اور انسان بنان تو بعد اللہ تعالیٰ دی ساڑھے تے مہربانی اے ہو گئی کہ سانو کملی والے دا غلام بنایا ہے یہ ناز یہ انداز ہمارے نہیں ہوتے جھولی میں اگر ٹکڑے تمہارے نہیں ہوتے جھولی میں اگر ٹکڑے تمہارے
ساری کائنات بنائی رب نے کائنات بنا کے مصطفیٰ دے نامے لائیے کائنات بنا کے اپنے محبوب دے نامے لا چھڑی کسی عاشق نے ترجمہ کیتا ہے اس بات دا بھی کہ اللہ تعالیٰ نے کی فرمایا ہے کہ رب فرمانا ہے میرے یار دیے میرے یار دیے ساری خدائی تے کوئی اعتراض نہ کرے فرمایا میرے محبوب دی ساری خدائی میرے محبوب دی ہے تے کوئی اعتراض نہ کرے میرے یار دی ساری خدائی تے کوئی اعتراض نہ کرے ہد لئیے میں دنیا بڑائی تے کوئی اعتراض نہ کرے بولا میں چھٹاکی کو زور لاؤ گا میرے نار رہتے زیادہ زور نہ لاوے کدھر ویرنگ نہ ساڑ جاوے تاڑی گانے گاندے تو سانگ نہیں آندی حضور دی نات پڑھ دے سانگ پہ ہی کھڑی نے میرے یار دی ساری میرے یار دی ساری خدائی تے کوئی اعتراض نہ کرے ہد لئیے میں دنیا بڑائی تے کوئی اعتراض نہ کرے قادر تم ہی پڑھ لے چلو تو تھوڑے اچھا پڑھ لے انہاں تے سانگ پئی کھڑی میرے یار دی ساری یا اللہ جڑے جڑے پڑھدے پے نے انہاں نوں مدینے دی حاضری نصیب فرما تے جڑے نہیں پے پڑھدے اے سوال پور چوناں نوں چوک لے انہاں نوں تے لے انہاں نوں وی مدینے ہی جاوی میرے یار دی ساری خدائی تے کوئی اعتراض نہ کرے ہد لئیے میں دنیا بڑائی تے کوئی اعتراض نہ کرے اگے رب کی فرما رہی ہے سنو اے آمینہ مائیدہ دلارا اے آمینہ مائیدہ دلارا سارے نبیوں وچوں مینوں اے پیارا ایدی صورت میں پوچھ پوچھ بڑائی تے کوئی اعتراض نہ کرے ایدی صورت میں پوچھ پوچھ بڑائی تے کوئی اگے کی فرمایا اللہ تعالیٰ نے دسیا ہے کہ میرے محبوب دی شان تے بڑی براول برائے پر سنو دیکھ بیٹا میں سے گلوا کے یار بیٹھ جا اللہ تعالیٰ نے فرمایا اے دے بچیاں دا شان ودھایا رب فرماندا میں تے آدھے محبوب دے پتراں دی شان ہی بڑی بلند کیتی ہے میں تے آدھے یار دی اولاد دی شان بڑی بلند کیتی نبی دی شان تو مڑ ورال ورا ہے یا اللہ مڑا دے یار دے اولاد دی بچیاں دی شان کیتی کو بلند کیتی اے دے بچیاں دا شان ودھایا ہے جن حق لئی سارے کٹوایا ہے کربلا وچ ویکھا نہیں اے دے بچیاں دا شان ودھایا سارے کٹوایا
دی سردار میرے نبی دی بیٹی انہاں شہزادیاں دی امی جانے میں تے جنت وی ایمانہ میں لائی تے کوئی اعتراض اگے گل ہی مکا دو اگے کیویں گل مکائی میں مالک تے میرا رسول میں مالک تے میرا رسول تاب شونزا یاری دا ایو ہی رسول وہ ہے میرا کرے میں اس سے وہ ہے میرا ماہی تے کوئی اعتراض نہ کرے میرے یار دیے ساری خدائی تے کوئی اعتراض نہ کرے سبحان اللہ یہ یار او دی آمد دی خوشی تے اسی چار دیگا کریے کیا نہ فضول خرچی اے ہی میلاد اے جو میں تانوں دسا ہے سرکار دی ثنا حضور دی شان اے سنن نال ایمان وددا ہے کہ گھٹدا ہے سچی گل کرے میں منڈا منڈا نہ رکھے وددا ہے نا تے ایندا نا ہی تے میلاد ہے میرے نبی دی سیرت بھی سونی میرے نبی دی صورت بھی سونی آدھی قسمت تے ناز کر مسلمانہ اللہ تعالیٰ نے سانو کملی والے دا غلام بنایا ہے اللہ نے سانو آدھے یار دا امتی بنا دیتا ہے سانو آدھی قسمت تے ناز سب عزتاں تے شاناں میرے نبی دے دروازے تو پئیاں مل رہی ہیں دامن پکڑے تا صحیح آخری بات جنہ دامن پکڑا ہے مڑ باویں دنیا چھوڑیا صدیاں گزر گئیاں آج بھی فرید فرید پہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ہے آج بھی فرید اسی انہاں لوگاں دے غلام ہے انہاں دے اسی بھی نہیں آئے جڑے نہ نیتی نہ کجا کیتی بس گھوٹ گھوٹ تے پیتی اسی بھی ولی انہاں نو مننے جنہاں نو ویکھیا خدا یاد سبحان اللہ جن کی ہر ایک ادا سنت مصطفیٰ ایسے پیر طریقت پہ لاکھوں سلام سبحان اللہ لوگاں دے غلام ہیں ربہم سجدہ وقیاما جنہاں دی ساری ساری رات قیام وچ گزر جاندی ساری ساری رات سجدے کردیاں گزر جاندی ہے تائیں تے پھر سبحان اللہ سبحان اللہ اگر ساڑھے کھاتے تھے نا بیڑے کرو سارے جائلہ نال ساڑھا کوئی تل سمجھ آن دی بھئی کنہ دے اسی غلام آئے سچے سنیاں دے سبحان اللہ میں دس سچے سنیاں دے سبحان اللہ راضی خدا ساڑھے مذہب لکھایا اولیاء سنیاں دے پیر سونے سنیاں دے پیر سونے او کیڑے
سونے ہیں نا اپنے بچ باہو سلطان سلطان باہو ساڈے مذہب وچ باہو سلطان تو سچ خواجہ شاہ سلیمان سنیا دنیا دے پیر سونے آئے نہیں اپنے سونے اور بھی تینوں نا دس دینا بچ خواجہ فرید کوٹ مٹھن والا بابا خواجہ غلام فرید کوٹ مٹھن شریف تینوں نیڑے بھی لایا آنا نیڑے بھی جی جی سوار پور والا ہی نہ سمجھا بھی دور دور لئی پھردا نیڑے لے آنے کا ساڈے مذہب وچ خواجہ فرید خواجہ فرید وچ بابا فرید قصور وچ بابا بلے شاہ ساڈے مذہب وچ لکھاں اولیاء سنیاں دے پیر سونے سنیاں دے پیر سونے اور بھی دسا بھی اور کیڑے سونے سنو ساڈے مذہب وچ پیر سیال سید میر علی شاہ دا مرشد ہی خواجہ شمس الدین سیالوی تے خواجہ شمس الدین سیالوی دا پیر ہی شاہ سلیمان توسوی تے شاہ سلیمان توسوی دا پیر بھی میں تینوں دسنا کیڑا ہے سبحان اللہ واہ حسین واہ ساڈے مذہب وچ پیر سیال قبولے وچ شاہ مسر کمال چشتیاں وچ خواجہ قبلہ عالم بادشاہ ساڈے مذہب وچ لکھاں اولیاء سنیاں دے پیر سونے سنیاں دے پیر سونے شاہ سلیمان توسوی دا مرشد ہی خواجہ نور محمد مہاروی چشتیاں چاہیے لے ہن آخر وچ انہاں پیراں دا تے تانوں نام دسا ہے تے ایک پیر دا ہن تانوں نام نہیں دسنا لیکن گل ایسی کر سا ہے کہ تانوں سارے نوں سمجھ لگ جاسی کوئی وہ پیر کیڑا ہے دسیے کہاں شاہ دسنا پیسے دسیے دسیے مڑ بھی وہ کیڑا پیر ہے سنو ساڈے مذہب وچ یاری والا پیر ساڈے مذہب وچ یاری والا پیر جیڑا مدلی دیوے تقدیر دیوے چوروں کتب بڑا دیوے چوروں کتب بڑا ساڈے مذہب وچ لکھاں اولیاء سنیاں دے پیر سونے سنیاں دے پیر سونے اینا دے اسی غلام ہیں اے سنیو اینا دے اسی غلام اللہ تعالیٰ زندہ رکھے تے غلامی ہے موت آوے تے غلامی ہے ناب بھائی محمد مبین صاحب انہوں نے اہتمام کیتا اہل خانہ نے اللہ سونا میں نکمے دے بندے دی حاضری قبول و منظور فرمائے اللہ تعالیٰ جتنے بھی اباب آئے ہو سب دا آنا جانا قبول و منظور فرمائے اللہ تعالیٰ سانو سارے 5 وقت دا نمازی بنائے